مطابق تسانا کو عطا کرو اپنی شان دے مطابق انہاں کو اور رزق عطا فرماؤ جڑے رزق دے وچ بی بی بطول دے پتراں دا حصہ ہوے ممبر دے مصلی تے جو عشق دی اذان دتی گئی صف اذا تے جو مودت دی نماز ادا کیتی گئی صف اذا تے حاضر ہر اہل ایمان اہل ولا دی اجر رسالت دی ادائیگی قبول فرما سری پہلی اور آخری دعا دے وچ ایک دعا وارث حقیقی امام منتقم دے ظہور اجتاری فرما اپنی دعاؤں کو قبولیت دی آخری منزل تک پہنچاؤ سہارا درود کنو مل کے معطر کرو زبانہ کو نال صلوات دے اللہم ماشاءاللہ کافی حضرات تشریف فرما ہو اپنے آپ کو کم نہ سمجھو میرے واسطے ہزاراں دی تعداد مل کے معطر کرو زبانہ کو نال صلوات دے اللہم صلی اللہ انجنی جس طرح اللہ لے کی عبادت اور چھوڑا لے کے درود احسان نہیں مان سمجھ کے قرض نہیں فرض سمجھ کے سنت نہیں واجب سمجھ کے عادت نہیں بلکہ عبادت سمجھ کے عزت سیدات مل کے بلند ترین صلوات پڑھو اللہم والی خراسان غریب توس غریب الغربا اللہ دی سلطنت دی 8ویں حقیقت بادشاہ امام رضا پہ فرمیندے جڑا بندہ ساری ذات تے خوش ہو کے کھلے چہرے نال درود پڑھے اس دے رزق دے اس چھوڑا ضامن ہوندے مل کے بلند آواز نال صلوات پڑھو اللہم ماشاءاللہ کافی حضرات تشریف فرما ہو مالک بالخصوص میرے پیارے بھائی جناب علی رضا دی مالک زبان کلامی تاثیر عطا فرما میں حکمی پیارے بھائی دا ایک دور دراز دا سفر کر کے جناب دے چہریاں دی زیارت دا شرف حاصل ہوئے میری ذاکری دی پہچان تلاوت قرآن پاک بھائی سارے کچھ بھائی اعتراض کریں دن کہ شیعہ قرآن نہیں پڑھ دے انہاں کو قرآن نہیں آگا تو اگر جناب دا موڈ ہوئے میں جناب نو پہلے قرآن سامت اور بعد قرآن ناطق دا ذکر پاک سنا دیں قرآن دی عظمت دے سارے صحبان مل کے بلند آواز نال صلوات پڑھو مہربانی صحیح ایک بنے سو تھوڑی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها گھبرات نہیں ہو گیا إذا تھوڑا دل کرے تو وقال الإنسان ما لها إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال
یاد رکھے حیدری صاحب کی بلا یہ تو بالکل چپ کر کے بیٹھے اگر یہ قرآن بے پسے پڑھیندہ بھی ہوئے نا تو زیادہ نہ کم از کم سبحان اللہ دی آواز تو ہوئے وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا بس ٹھیک ہے إِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا تیری مرضی ہے تجھے میں سنوں وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا يَوْمَئِذٍ يَصْدُرُ النَّاسُ أَشْتَاتًا لِيَرَوْا أَعْمَالَهُمْ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ تھوڑا بولو فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ حیدری صاحب کی بلا میں کیا قرآن پڑھنے میری کوئی جرت نہیں میں قرآن سناوا قرآن پڑھ گئی اکبر دا بابا یاد رکھے حیدری صاحب کی بلا آج تین سمجھ نہیں آتی قرآن بندہ جدہ بھی پڑھ دے مسلیہ تے قرآن پڑھ دے بیٹھے تو سارے صحت مند میں قبول کے جواب دیو کہ غریب کربلا دا نو کے نعزت قرآن پڑھن دا مقصد کیا ہے اور یاد رکھے ایک قرآن اپنی مرضی نال نہیں پڑھیا گیا ایک قرآن پڑھیا گیا بھین دی مرضی نال جڑے دلے بازار اچھ رشوت ہے نا تو بھین بھیرا دی سانگ لے بس ڈٹھا سانگ دے بس دیکھیا دے حسین تو قرآن پڑھ میں بازار عبور کرے لیے مرحبا صحیح مرحبا تو یہ بہن دی مرضی ہے جڑا بھیرا نعزت قرآن پڑھے وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ تو کتھوں دا وسدا کاری ہے وہ میں صدقے تھی پوما زندگی دراز ہوئے میری کوئی ذاکری نہیں تو دل دا درد جڑا بے صافتہ ہے نکلئیے عزداروں میں کیا قرآن پڑھنا ہے رونا لے عزدار میری بابا جی کوئی ضرورت نہیں میں تو کو قرآن سناوا قرآن پڑھ گیا اکبر دا بابا ہے تو کر سکتے رونا لے عزداروں قرآن پڑھ گیا علیہ نبی عزداروں میں تورے سامنے سوکھا قرآن پڑھے تو سوکھا قرآن سنے میں کو ممبر دی عظمتی کا سمیج لائن شبیر قرآن پڑھے حیدری صاحب سوکھے نہیں نو کے نیزات قرآن پڑھے آئی رونا لے عزداروں جنبی بھی قرآن سنے بھائی جان سوکھے نہیں ہاتھ گنج میں جسین دے پاپنگ آئے امتمیوں بین بھیڑا دی سانگ دے پسری تھا سانگ دے پسری کیا دے پڑھ قرآن میں دا حافظ قرآن بھی کیوں شرم آپ کے روندہ بیٹھے بی بی یادی پڑھ قرآن میں دا ناتے کے قرآن بھی ازادہ اور کڑے ٹیم دی گل ہے بازار شام جڑے ویلے رشوت ہے
कायनात दे जर्रे जर्रे कुरान सुने, पर जिवें नसरानी कुरान सुने कहने सुना। करीब आया के सांग हाथ पाए आदे कुठा राय खुदा सोना कुरान पढ़े आई। कुठा राय खुदा मैं कोई सवाल नहीं करेंदा, मैं कोई हिके गल दा जवाब दे जड़े हल्के दे माथवियों सीना प्यारा न कराया। केड़ी गल्ले सांग हाथ पाओ के रो रो क्या दे तू किथों दा वसदा कारी है। अंदाज गए कुरान पढ़ाया रो रो क्या दे नहीं पैगंबर। शर्मा के नहीं यार मैं सदके थी पोवा कोशिश करे मतरल के सारे मुकान दे दे हो बाबा जी सांग हाथ पाओ के रो रो क्या दे मैं कोई हिके गल दा जवाब दे तू किथों दा वसदा वो कारी है। ना सके कुरान पढ़ाया इंज नहीं पैगंबर। ओ पढ़ संगदे जीवे पढ़ कुरान सुनाई। बाबा गरीबे करबला कुरान पढ़े आया सांग जो हद पाओ के रो रो क्या दे या गो रसूल दा वो पलिया है या खीर पतवाल पिलाया मैं को रब दे ना थे। और मैं सदके थी पोवा चलो तू सरो पे थोड़ी हानि वाइदा इजाफा मैं कंजूसी न करा। बाबा जी अदादारो गरीब करबला कुरान पढ़े मैं अदा कुरान हर के सुने बुजुर्गो कुरान हर के सुने जी मैं कह दिन भेड़ सुने कहने सुना। मेरी सेन बिरा दी सांग दे पासे दिखा है सांग दे पासे दे के रो रो के बिबिया दी आँख बंद न करा कुरान सुना। हमें तो देख मैं कुसदी पैया बिबिया दे मेरे गिन का दिल। ओ मैं सदके थी पो हुसैन दी मां थोड़े ते राजी रहोगे। मेरी दुआ है वो खां किसे गम में नवसी जड़ियां मजलूमे करबला दे गम में वस्तियां और जहीं वेड़े वस्तियां आबाद रमन था मजलूमे करबला दा जिक्र होंदे। बिलखसूस मेरे प्यारे भाई दी मालिक इन सफ़े अदा भी सही कबूल फरमावन। यकीनन कबूल होंदी तो विछदी है क्योंकि बंदा नमाज पढ़दा नहीं पता कबूल है या रद्द है। बंदा रोज़ा रखेंदा नहीं पता कबूल है या रद्द है। भाईजान बंदा हज ते वेंदा नहीं पता कबूल है या रद्द है। बंदा ज़कात अदा करेंदा नहीं पता कबूल है या रद्द है। याद रखे वाहिद है सफ़े अदा जी कबूल पहले होंदी है विछदी बात नीचे। मेरा लिखाई में 2-4 मिनट की हाजिरी है। इजाजत है जी मैं थोड़ा जिक्र फजाइल बयान करना चाह। हुक्म ही मेरे प्यारे भाई दा रसूल खुदा दा फरमान है मैं कोई इंतजार नहीं करने तो को रसूल खुदा दा फरमान है अल कुरान माली वाली माल कुरान। रसूल पे फरमाते हैं कुरान अली दे नाल है अली कुरान दे नाल है। इनमें थोड़ा थोड़ा जबान को हरकत देनी है क्योंकि याद रखे जबान अल्लाह बनाई इस वास्ते या जिक्र तौहीद विच बोले या जिक्र अली विच बोले। उस जबान का फायदा को नहीं यार उस जबान का फायदा को नहीं जड़ी डेरिया बाजारा चौकों च बोले तो जिक्र हुसैन च बोले। हैदरी साहब की भलाई थी जुमला दरजात बुलंद बाबा रियाज शारत वाल वाले दे वो फरमाते होंगे जी जबान जिक्र हुसैन च नहीं बोलेंदी ना वो घर लड़ाई दे कम आती है। तो रसूल खुदा दा फरमान है अल कुरान माली व अली मा अल कुरान। कुरान अली दे नाल है अली कुरान दे नाल है। नबियां दे सुल्तान पे फरमाते हैं कुरान समझ आवे वत भी मनो न समझ आवे वत भी मनो। बैठे हो या टुर गए हो भाई जन कुरान समझ आवे वत भी मनो न समझ आवे वत भी मनो क्योंकि कुरान और अली दा रिश्ता है। कुरान जय्यद है अली सैयद है।
قرآن دعویٰ ہے، علی دلیل ہے، قرآن مقدمہ ہے، علی وکیل ہے، قرآن سورہ کوثر ہے، علی ساقی کوثر ہے، قرآن سورہ مومنون ہے، علی امیر المؤمنین ہے، قرآن سورہ قدر ہے، علی صاحب قدر ہے۔ یاد رکھے قرآن دا دیکھنا عبادت ہے، علی دا چہرہ دیکھنا عبادت ہے۔ جڑے بندے کو مانگنا دلی پڑھ کے دودھ ملے، بندہ میرے نال ضرور بولے سی حجا کے تائید حق ادا کرنا ہے۔ قرآن دا دیکھنا عبادت ہے، علی دا چہرہ دیکھنا عبادت ہے، قرآن دا پڑھنا عبادت ہے، علی علی کرنا عبادت ہے۔ حضرت سے بھی یاد رکھے قرآن کو نجر ساتھ لا نہیں سکتا، علی نال حرام میں محبت کر نہیں سکتا۔ اے انہا ہاتھا نہیں خیر ہوئے بابا سبحان یا بولی پیسے انہیں آدھن بجمہ تھکا بیٹھے۔ یاد رکھے درجات بلندوں میں علامہ اظہر حسن زیدی صاحب انہوں نے اوفر میں دیوں دیں بندے کم ہو میں کم ظرف نہ ہو میں کم ظرف نہ ہو میں ذاکرین دو چار کے پہلے پڑھ گئے میں کو دسیں دے پہن بھی مجمع تھکا بیٹھے۔ یاد رکھے ذکر اچ بولنا عبادت ہے۔ اس بندے دا فائدہ کو نہیں جڑا خالی جھولی ذکر اچ آوے وقت خالی جھولی والا بندے، کیونکہ امام حسین بادشاہ دی یونیورسٹی دیاں کلاساں ہیں، انہاں کلاساں دے وچ جڑا بندہ بھی آندے کچھ وصول کرنا آندے، اس بندے دا کیا یاد رکھے بھی بندہ مسجد دی جو سارا دن بیٹھا رہے تو 2 رکعت نماز ہی نہ پڑھ سکے، فائدہ کیا ہے؟ اساں اگر اتھا ٹر کے آندے ہیں تو سادہ مقصد ہے، اساں آندے ہیں پڑھ کے چلے ونجوں تو صحابہ سن کے چلے ونجوں تو مجلساں سنن اور پڑھن دا حق ادا میں نہیں ہوندا۔ کم از کم جڑے سارے جھولیاں لے بال بیٹھے نہ گھر ونج کے دسن تو صحیح جو جندی مجلس سن کے آندے پئے ہیں انہاں سا کو جیون دے قوانین کیا دسیں، انہاں سا کو جیون دے رول کیا دسیں۔ رسول خدا دا فرمان ہے قرآن جو آنکھیں منو، نبی جو آنکھیں منو۔ کو سمجھ آندی پئی میرے بیان دے؟ مثلا کیویں نبی آنکھیں اللہ ہے، اسا بغیر ڈٹھے من گھتے دکھائے بابا میڈو۔ نبی فرمایا اللہ ہے اسا بغیر ڈٹھے من گھتے، یہ جنہیں تو سا پچھلے صاحبان بیٹھے ہو تو سا ڈٹھی بیٹھے ہو، نہیں ڈٹھی بیٹھے، مننا کیوں ہے؟ جی رسول فرمایا اتنی پنچایتی بندے بیٹھے میں جملہ کھاں تورے روح عرش دی سیر کرے سے میں دا نبی دے آنکھے تے نہ ڈٹھا ہویا اللہ من گھدے دکھایا ہویا علی دا ہاتھ نہیں مننا۔ ان ہاتھ نہیں خیر ہوگا یا شاءاللہ سلامت رحمت یا علی آلی۔ قرآن جو آنکھیں منو، یاد رکھے قرآن اچھ ہر مسئلے دا حل لے، ہر مسئلے اگر امت مسلمہ قرآن کو سوچ کے پڑھ دی کیا بے فرمند قرآن پہ یاد ہے اگر کوئی شے گم ہو گئی ہے اگر اٹھ بھی گم تھی گیا تو ان دی مہار بھی قرآن تو بولو۔ یاد رکھے کوفہ دے وچ ایک بندہ میرے مولا دے کول ہے امام اول دے کول علی بادشاہ دے کول، اس آکے مولا تورا دعویٰ ہے کہ اسا قرآن دے وارث ہیں۔ بادشاہ فرمائے بے شک، تے مولا قرآن دا دعویٰ ہے کہ میرے اندر ہر چیز دا ذکر موجود ہے، وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي ذِكْرِ الْكِتَابُ الْمُبِينَ، ہر چیز دا ذکر موجود ہے خشک اور تردہ۔ تے مولا تساں دسو نبی کتنے ہیں؟ فرمایا 1,24,000۔ تے مولا قرآن اچ 29 نبیاں دے نا ہیں باقی قرآن اچ نا نہیں۔ مولا اگر ایک قرآن دا دعویٰ ہے یا تو قرآن دا دعویٰ واپس گنو یا تو میں کو نبیاں دے نا لکھاؤ۔ معصوم دے ذہن دا فطور سمجھا اور یاد رکھے نوے شہر علیہ میں آدھا شکر ہے جو اس سوال علی بادشاہ تے ہو گیا، جواب سادے تک پہنچ گیا، پریشان تو نہیں ہو گئے تو سب۔ یاد رکھے اگر یہ سوال جاہل تے ہو ویندا تو آج قرآن دی صداقت حرف آ ویندا، آج قرآن تے لوگ شک کریں دے۔ امام ان دے ذہن دا فطور سمجھا، علماء لکھے کوفہ دے باہر ایک نیم دا درخت ہے، یہ کو سا سرائے کس نیم مادے ہیں، ایک نیم دا درخت ہے۔ علی بادشاہ فرمائے جڑے نیم دے اتے پھل لگ دین اردو چاہ دین نبولی، علی بادشاہ فرمائے دین نبولی ذرا توڑ کے گیا، میں تھوڑی جی توجہ کرنی ہے، میں جے تک ویسا تو حق کی دعا کریں دا ویسا۔ علی بادشاہ فرمائے دین نبولی توڑ کے گھننا، حیدری صاحب نبولی آ گئی، علی بادشاہ تلی تے رکھی، علی بادشاہ نبولی دے پاس اٹھا فرمایا اس سے نبولی دے اندر تیرے سوال دا جواب ہے۔ یا علی اس سے نبولی دے اندر تیرے سوال دا جواب۔ بادشاہ سوال قرآن تے لکھیں دے نبولی پہ ہوئے، معصوم فرمینے دسا اس سے نبولی کو اگر میں ریت ہٹا کے زمین اچھ دفن کر دے وہاں کیا ہوگی سی؟ اس آگے مولا ظاہری بات ہے اندے چو پودا بن سی،
جڑ بن سی معصوم دے چہرے تے مسکراہٹ امام فرمیندے اچھا ثابت ہویا ان دے اندر جڑ ہے تنا ہے نظر آیا ہے ہن سمجھو تو میں تھوڑے حق کی دعا کراں بھائی ان دے اندر جڑ ہے تنا ہے پودا ہے پتا ہے نظر آیا ہے اس واقعہ نہیں بادشاہی میں نظر نہیں آندا اور میں جملہ آدھا اندی تائید صدقے حیدری صاحب انہوں دے ویڑے احمد امام تک وز دے رہا میں نا قدمت ہاتھ لاؤ کیا دے مولا ہی میں نظر نہیں آندا جب تک ایک زمین دے حوالے نہ کرے سو امام علی بادشاہ دے چہرے تے جلال آیا امام پہ فرمیندر غور نہ سونا جب تک نبولی زمین دے حوالے نہ کرو نبولی سمجھ نہیں آندی قرآن وارث دے حوالے نہ کرے سو قرآن سمجھ کی میں آسی ہائے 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 جڑے ہاتھ بلند کیتی بیٹھے ہاتھ بلند اچھا نارا حیدری سبحان سبحان زندگی دراز ہو جڑے ویلے قرآن وارث دے حوالے نہ کرے سو قرآن تو نہیں سمجھ کی میں آسی یاد رکھے اجاتا دنیا علی بادشاہ دے اختیار کو نہیں سمجھی اج لوگ آدھیں جو علی کو من گنو تو فائدہ نہ منو تو نقصان کوئی نہیں یاد رکھے بزرگوں میں معافی منگ کے پیادہ آدم تو گھن کے آج دے شیعہ تک پوری دنیا علی کو من گھنے علی دا وددہ کو نہیں پوری دنیا علی کو چھوڑ دے وے علی دا ویندہ کچھ نہیں تے میں معافی منگ کے پیادہ پوری دنیا علی کو چھوڑ دے وے علی دا ویندہ کچھ نہیں تے جب وہ علی چھوڑ دے وے بات وہ دا رہندہ کچھ نہیں یاد رکھے ایک دن سلمان آیا ہے علی بادشاہ دے دروازے تے آ کے دستک دیتی اندر بیٹھی ہے شہزادی فضا میں حیدری صاحب اس بی بی کو کہ نہیں دائی نہیں آکھا کیونکہ جنہ دی ہے وہ بھی ماں کر کے سدیں دے شہزادی فضا فرمایا کون فرمایا نا کمبر میں کمبر ہاں کیویں ہیں علی کی تھے فرمایا من البروج آسمانت اس آکے فضا میں علی دی گل پیا کریں نا فضا فرمایا میں بھی حسنین دے بابا دی گل پہ کریں دیا اس آکے فضا میں ابو طالب دے پتر علی دی گل پیا کریں نا اس آکے میں بھی سیدہ دے شوہر دی گل پہ کریں دیا اس آکے اچھا تو یہ جان دی ہے جو آسمانت ہے یہ بھی جان دی ہو سے جو کیا پیا کریں دے جناب فضا فرمایا دہلیز سیدات رہندی پہیاں اتنا بھی پتہ نہیں جو میں کیا پیا کریں دے کیا پیا کریں دے فرمایا رزق پیا تقسیم کریں دے حیا پیا دے دے موت پیا دے دے زندگی دے فیصلے پیا کریں دے یاد رکھے جے یہ جملے آکھیں نا کمبر چپ کر کے واپس آ گیا بھائی جان جڑے ویلے دروازے تھے آیا نا سامنے ڈٹھا علی بادشاہ میں مہنڈے تے بیلچہ رکھ کے آ رہے کمبر ڈٹھا قریب آیا یہ کم دے ہوئے ہاتھ علی بادشاہ دے قدم تے رکھے مولا یہ مولا جڑی دہلیز تے توری تے فضا نہیں بیٹھی تے مولا یہ جی گلاں کیوں کریں دی جڑی گلاں دے کو پتہ ہی نہیں ہوندا علی بادشاہ فرمایا کی میں مولا میں ہونے دے کول گیا میں تو آدھا پوچھے میں کو آدھی آسمانت ہے میں کہ کیا پیا کریں دے میں کو آدھی رزق پہ دیں دن حیا پہ دیں دن موت پہ دیں دن تے مولا یہ جی گلاں کیوں کریں دی جڑی گلاں دے کو پتہ ہی نہیں ہوندا یاد رکھے علی بادشاہ فرمائیں دن کمبر فضا دی عظمت کہ نہیں بھول کے شک نہ کر رہے کمبر میں تے کو دسا اس آکے مولا دسو یاد رکھے توجہ پوری میرے لے پاسے ہوئے میں کو دسو یاد رکھے علی بادشاہ کمبر دی اکھاں تے ہاتھ پھیرا فرمیندر کمبر آ دیکھ دکھائے میرے بابا کمبر آ دیکھ کمبر آؤ کے ڈٹھا حالت کے لیے عرش اول تے بھی علی ہے عرش دوم تے بھی علی ہے عرش چہارم تے بھی علی ہے عرش پنجم تے بھی علی ہے کتھائی فرشتوں کو نماز پہ پڑھے دن کتھائی رزق پہ دے دن کتھائی موت پہ دے دن کتھائی حیا پہ دے دن کتھائی تقدیر دے فیصلے پہ کرے دن کمبر آ کے قدمہ تے ہاتھ رکھا مولا علی ولی اللہ میں بھی پڑھ دا مولا علی ولی اللہ وہ بھی پڑھ دیئے مولا اتنی گلہ دو کو کی میں پتہ ہوں دے علی بادشاہ فرمیندر کمبر فضا دی عزت کی نہیں بھول کے مقابلہ نہ کر رہے وہ فضا جس گھاری سے رہندی پئیے اس گھار دا دروازہ عرش دے وانج کھولو دائے ہاتھاں دی زیارت کرو بھئی ہاتھ اچھے اچھے حیدری یا سبحان بسم اللہ پھر آگے بڑھوں گا پہلے آپ بھی آ لیں محفل ہے شریفوں کی شریفوں کو بٹھا لیں بہت ہی پیارا پڑھنے والے میرے بھائی جان جناب خاور عباس قیامت سے بڑھو اور جناب ذاکر صغیر اسکر سے بڑھو برسر ممبر میں لکھاں فضائل پڑھا پر جڑی شام دا پند کر کے آن دی ہے نا وہ توڑے میرے فلسفے نہیں سننا آن دی بھائی جان شام دے بازار اچھ جڑے بلے رشوت ہے نا
भेण भिरा दी सांग ले पासे डिठा, सांग दे पासे देखिया दी हुसैन तू कुसदा रही है, मैं दर ते खड़ के दे दी रही हूं। ते बीबी आदि हुसैन हुण मेरी मक्तल आ गई है, तू कुरान पढ़ मैं बाजार अबूर करेंदी। मरहबा मरहबा। अज़ादारो गरीबे करबला नो के नेज़त कुरान दी तिलावत अम हसिबता अन्ना असहाबल काफ़ि वर रकीब कानू मिन आयातिना अजबा। याद रखे कुरान दी आवाज़ शाम दी गलियां च गुजरदी, शाम दे एक महल च पहुंची। एक बीबी है आदि मैं कुरान बैठी पढ़दी हामी, याद रखे आंसू तोरे वसी च नहीं ना, हाय तोरे वसी च हाय करे सोचा यकीनन खैरात मिलवे सी। आदि मैं कुरान भी पढ़दी हामी, आदि मेरी ठे किस्से कार ये कुरान एडा सोहना कुरान पढ़े, आदि मैं अपना कुरान बन चकीते ते भाईजान इबरत अली उंगल मुंह च पा के पया दे शाम च एडा सोहना कुरान कौन भी पढ़ रहे सदके भी शर्मा के नहीं मत कहंदे पासे ना रत बैठा रो दो। आदि ये कार्य कुरान अगली आयत पढ़िए, आदि मैं कुरान बन चकीते उच्ची जहाते रखे सहनी चाहिए। इंदिया दू धियां भाईजान जड़ियां रोंदियां बैठियां, मां धियां दे पासे डिठा लाल कुरान सुनदियां पईयो, अम्मा सुने क्या पिया पढ़ दे, लाल कुरान पिया पढ़ दे। मां धियां दे पासे देखिया दिए लाल तुहाडे और मेरे च इहो फर्क सुनंदा, तुसा सुनो लगदे कुरान पिया पढ़ दे, मैं सुना मैं को इंज लगदे जिवें मैं को पिया दोवे एक दफा बाजार च आ ओ जड़े हाय कर सकदे हो मैं को कियां पता कल को मेरी मां ए ना आखे चादर मंगण वाली कौन हा वास्ते देवण। सदके भाई सदके भाई सदके भाई ओ मैं सदके ए अभी मैं बाजार च आईया, बस मैं इंतजार मुकाम वैन दे करीब आवा, मैं बाजार च आईया यदि मेरी आँखा ना हो मैं ना मैं मंजर ना देखा हा, मैं डिठे कारी ओ है जिंदा धड़ सड़ दे नाल कोई नहीं, नेज़े ते कुरान आंदा पढ़ दे। आके एक शामी तो पूछे एक कुरान पढ़ने वाला कौन है, जवाब सुनावा चा जिगर ते हाथ रखे जालिमा दे बागी ये ओ मैं सदके ठीक हूं जदा आखे ना बागी ये इस औरत दी जुर्रत दे साडे करोड़ा सलाम नवे शहरा ले हो, जदा आखे ना बागी ये इस जालिम दे चेहरे दे पासे देखिया दी जालिमा जेड़ा नेज़े ते कुरान आंदा पढ़ दे ओ बागी ये, ओ जेड़े शराब पे पींदे ओ नमाजी है ना। ओ मैं सदके थी पो अल्लाह तो रिया हो का कबूल फरमावे भाई। अदी हट वज मैं पूछ दी जालिमा के बीबी न पूछे एक कुठा राय खुदा हर झात नहीं बोलेंदा, बीबी करबला तो घिन के शाम तक मेरी डिप्टी से सांग दे तले रहिए, मैं डिठे कुठा राय खुदा दू झात बोलेंदे हिक जदा कोई इंदी छोटी धी को मरेंदे ओ जेड़े छोटी औलाद ले बैठे शर्मा के तुसा न रो भाई, हिक जदा इंदी कोई छोटी औलाद को मरेंदे ना ए वत रोंदे दूछा जदा बाजार च रश वधदा है ना ते इंदी भेण को टुरन दा राह नहीं मिलदा, वत इंदी भेण आदी ये तू कुरान पढ़ मैं बाजार अबूर करनी है, एक कुरान पढ़ दे लोग मौजज़ा समझ के कुरान वाले पासे वेंदे इंदी भेण को टुरन दा राह मिल वेंदे। अरे बीबी ये ना बोले सी औरत आदि ये याद रख इकट्ठा राय खुदा थी वास्ते बोले उसके बिल्कुल बोले, भेण वास्ते बोले बिल्कुल बोले। जालिम दे चेहरे दे पासे देखिया दी जालिमा हट वंज शाम च कोई ता आया है जेड़ा भेण दी इज्जत को जानदा है। कुर्बान हुआ भाई कुर्बान हुआ। जालिम हट वंज मैं आप पूछ दिया याद रखे करी भाई आके सांग हाथ पाई कुठा राय खुदा मेरे नाल बोल मैं औखी आईया। अज़ादारों ने लब हल्ले ना अखा खुलियां सिपाहियां ताड़ियां मारियां उन्हें के बीबी सदे को नहीं आखा धी वास्ते बोलेंदे या भेड़ वास्ते बोलेंदे और मातमी अज़ादारों जालिम दे पास देखिया दे जालिमा हट वज जेड़ा वास्ता इको में हुन देवणे ना खार तक मेरे नाल बोलेंदा आसी जेड़े हल्के दे मातमी और सांग दे मत्था मार के दी बोल ते को आलिया दी चादर दा वास्ता और जेड़े हाय कर सकदे हो चादर दा नाम है आवाज ये ऊंचा ना बोल बदमाशां दा रश सदके भाई रोण वाले अज़ादारो बस इंतजार मुकम इडू ऐलान इडू गुफ्तगू पी होंदा इडू ऐलान होया हट वञो मलके शाम पई आंदी है। बाबू जी याद रखे पर्दे दा इंतजाम हो गया कनाता लग गईयां हिंदा दरबार च आई उतबा सामने है मैं बिल्कुल मुख्तसर पिया करेना उतबा सामने है डू में हाथ मत्थे ते रखया दी हिंदा मेरा सलाम आदि मेरा भी सलाम आदि तू भी बियालिया दी कनीज ते बाजार
تعلیمات عالیہ بھلا دیتے نہیں، بی بی دے درس بھلا دیتے نہیں. آدھی میں کدی بازار نہ مہا کسے کاری قرآن ایڈا سونا قرآن پڑھے، میں شام وچ دیاں کلیاں چھوڑ کے آ گئی ہیں. آدھی یہ قرآن پڑھنا والا سادہ پیر ہے؟ آدھی نہیں، سادہ پیر مسلح تے قرآن پڑھ دا، انہوں کے نیزہ تے قرآن آندہ پڑھ دے. آدھی ہندہ میں ایک اور کاری ڈٹھے جڑا پڑھ دا قرآن ہے تے روندہ راتے. آدھی او رات روندہ ہے، لوگ او کو پتھر مریں دن او نہ دے حق جو دعا بچا کریں دے. آدھی میرے دل میں جلان قیدی کو ان کے ملان، یاد رکھے نال لاکے امام سجاد دے قریب آئی آکے ہندہ حیدری سے مٹی تے آکے بہ گئی. میرے مولا نے زخمی سر چایا وہ جلدی دنال سر جھکایا، ہنجو ڈٹھے مٹی تے، مٹی چو خشبو اٹھی. ہندہ اتبا دے پاس سے دیکھیا دیئے دعا مانگشالہ پیروں دو خیر ہو گئے. آدھی بیٹھی قیدی دے کولے دعا پیران دی بیٹھی مانگ دی. آدھی نروا او خوشبو پیان دی جڑی امام سجاد دے حجرے چھوان دی. آدھی میرا دل لے میں کو سلام کر رہا، میں بہت جلدی پیا کرے نا، میں کو سلام کر رہا. اے میں دو دیکھے، میں دے کولو پوچھا قرآن جو پڑھ دا تا مدینے علیہ دی معرفت نہ لو سے. اگر ان دے دل لے تھوڑی جی بھی معرفت ہے میں دیا قیدہ رہا چکر سان. آدھی کر سلام، اے تیرے سلام دا جواب دے سو. جھولیاں پھیلو جڑے وینڈ دی انتظار چ بیٹھو، میں ہی مندہ تو صحیح پنو. یاد رکھے اینج دوے ہاتھ ہندہ متھے تے رکھے. قیدی میرا سلام ہوئی، سیدہ دل بسم اللہ دائیما میرا بھی سلام ہوئی. ادھی دائی نسدے دائیا تباکر دے باب سجاد دائیا. سیدہ دل دائی نسدے دا مائی جو سلینا ایک دفعہ سلام والیا. خزادار 9 دفعہ ہندہ سلام کیتے، میرے بڑھڑے امام 9 دفعہ جواب دیتا ہے. آدھے کہہ دیا سلام واسطے سکدہ ودے. سیدہ دے بھی اگلا بادش کرے پہلے دسا مدری کتھوں نہیں آئی. شرما کے نہیں آ سیدہ دے کلی مدری نہیں، میرے بابے دی انگیلی نال آئی. او میں صدقے تھی کو ایک منزل بلند کرو جڑے ہلکے دے ماتمی ہو، کوشش کرے رلکے مکان نہیں ہوئے. میرے بھائی دی حسرات ہے او ماتمی آزادارو منبر دی عظمتی قسم آدھی کہہ دیا کتوں دوست دے. سیدہ دے مدینہ آدھی کہہ دیا محلہ کیڑے. سیدہ دے محلہ دسن دی طاقت بازار کھا گئی ہے. سیدہ دے میں نشانیاں دسے نامر تو جو کر رہے. سیدہ دے جدہ محمد روزے دی شان کھن دیئے میرے وہڑے چاند دیئے. آدھی اللہ مانا خدا محلہ بنو عاشم دے رہنا لائے. اور دے نال میرا بہن وڈا سانگے میرا پیران دے جدنا حسین لیا. حسین کو جان دے سیدہ دے جی میں جان دے میں کوئی نہیں جان دا. آدھی کہہ دیا ہوں دا وڈا پترے جدنا سجاد دے. سجاد کو جان دے سیدہ دے مائی میں دعا مگدہ تو امین آکھیا. آدھی کہہ دیا مگ دعا اللہ کہہ دیا دی جلدی سندایا. سیدہ دے مائی مانگ دعا اللہ حسین در سجاد مر ونجے. آدھی قیدی نہ ہوئے میں تیری کانتے ظلم کرا. او ماتمیوں ظلم دا نام ہے. سیدہ دے پاکر چولا ہٹا. سیدہ دے آگے شامی چھلے دایا. جی او میں صدقے تھی بو اچھا میں لوگ کر جو میں لکھ دو پڑھ رہا ہوں. سیدہ دن باکر لال چولا ہٹا. سیدہ دے آگے شامی جو چھلے دایا. ہون عیدی آسرات چلو نہیں آجا کچھ بندے سوچیں دے بیٹھن روان دا حق ادا کر چھڑاوے ماتم دا حق بچ دے. جندے ہاتھ اللہ ماتم دی مہر لئیے. سارے ہاتھ بلند کرو، سارے ہاتھ بلند کرو جڑے ہلکے دے ماتمی ہو. وین ہوئے جندے تیلی دیاں دی مہرے بے سب دا سینے تے مارنے میں وین سناونے. او ماتمی ازادارو آدھے من گئیاں تو میرا پیر سجا دے.
جدا سینہ دکھ دے بندہ ماتم نہ کرے جدا کہ من گیا تو میرا پیر سجا دے اللہ دے نا تے دساؤ جڑے ویلے میں دی ٹھاؤ تے دی کمر سدھی آئی ڈاڑی سیاہ آئی ہمیں کو اللہ دے نا تے دساؤ تے دی کمر کیویں جھکیے کمر دا نام سیدہ دے کیا سناوا میری اکبار کمار وہ تروڑ گیا میرا تھی گیا چما نہ تباہ بازار دادا خلا لعنت اللہ علیکم الظالمین ماشاءاللہ سپورت مولد سپورت میرے عزیز مولانا علی رضا جواد صاحب اور عزیزم تقی عباس